نماز پڑھ دے ہو اتحیات تے بیٹھ دے ہو تے پڑھ دے ہو اتحیات للہ والصلوات والطیبات، میری قولی عبادتاں، میری مالی عبادتاں، میری بدنی عبادتاں ساری دی ساریاں ایک اللہ واسطے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو غور کریا جے، توجہ کریا جے، ایک جملہ تسی عام اے جو فقیر نے لوگاں دے کولوں سوال کر دے نے، انہاں تو سنیا ہوئے گا، آندے نے نظر اللہ نیاز حسین، اوے اسی آنے نظر بھی اللہ واسطے تے نیاز بھی اللہ واسطے۔ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ اللہ اکبر کبیرہ۔ ہر او چیز جو غیر اللہ دے نام تے دتی جائے، پاویں ذبح کیتی جائے، پاویں کوئی صدقہ خیرات کیتا جائے، جڑا اللہ تو علاوہ کسے غیر دے نام تے دتا جائے گا او شرک ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو غور کرے آجے، توجہ کرے آجے، ساڑھے معاشرے دے اندر اگر کوئی ایسا کارے، کوئی ایسا جوڑا ہے جنہوں اللہ اولاد دن دے نے، بچپن دے اندر ہی چند دنہ دے اندر یا چند گھنٹیاں دے اندر وہ بچہ فوت ہو جاندہ ہے، آندے نے کہ جناب نظر مان لے کہ میں اس پیدا ہون والے بچے نو امام حسین دا منگتا بناواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو پھر تسی دیکھیا ہوئے گا لوگاں نے کئیاں نے نظرہ منیاں ہندیاں نے کہ محرم دے مہینے دے اندر پہلے 10 دن انہاں جناب لوگاں دے کولوں مانگ کے کھانا ہے، نظر منی ہے کہ اسی امام حسین دی نیاز کھانی ہے، اس تو علاوہ کوئی چیز نہیں کھانی۔ اللہ اکبر کبیرہ۔ جبکہ اللہ رب العالمین فرمان دے نے اللہ تو علاوہ کسے بھی نبی ولی دے نام تے کوئی چیز دیتی جائے، کوئی چیز کھا دی جائے، او کیے شرک او حرام ہے۔ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو نظر بھی اللہ واسطے تے نیاز بھی اللہ واسطے۔ التحیات للہ والصلوات والطیبات، ادا ایہوئی معنی ہے کہ میری قولی عبادتاں بھی اللہ واسطے، میری مالی عبادتاں بھی اللہ واسطے، اور جناب میری بدنی عبادتاں بھی اللہ واسطے۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ نبی علیہ السلام نے فرمایا کہ ایک بندہ مکھی دی وجہ تو جہنم دے اندر چلا گیا اور ایک بندہ مکھی دی وجہ تو ہی جنت دے اندر چلا گیا۔ اللہ اکبر۔ صحابہ پوچھتے نے اللہ دے نبی واقعہ کیے، معاجرہ کیے؟ نبی علیہ السلام نے فرمایا دو راہگیر، دو مسافر بندے جا رہے سی، رستے دے اندر ایک مزار آ گیا، ایک ایسی جگہ آ گئی جتھے کسے دی قبر ہے، اور اس علاقے دے لوگ اس وقت تک اتھوں کسے نو گزرن نہیں دیندے جب تک اس قبر تے چڑھاوا نہ چڑھایا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے فرمایا کہ اے انہاں مسافرانو آندے نے اس وقت تک تسی جا نہیں سکدے جب تک ساڈے انہاں بزرگاں دی قبر تے کوئی چڑھاوا نہیں چڑھاندے۔ تے ایک کہن لگا میرے کول تے دین واسطے کچھ نہیں، آندے نے تو مکھی چڑھاوا چڑھا دے، مکھی مار کے تے قبر تے چڑھاوا چڑھا دے تے گزر جا۔ اس بندے نے مکھی لئی، مکھی مار کے اس نو قبر تے چڑھاوا چڑھایا اور چلا گیا۔ نبی علیہ السلام نے فرمایا اے بندہ جہنم دا ایندھن بن گیا، اور دوسرا بندہ ڈٹ گیا، وہ آندا ہے میں تے غیر اللہ دے نام تے کوئی چیز نہیں دیاں گا، پاویں ایک مکھی کیوں نہیں، میں مکھی بھی غیر اللہ دے نام تے نہیں چڑھاواں گا۔ اللہ اکبر۔ انہاں نے اس نو پکڑیا اور شہید کر دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا اے بندہ اللہ دی جنتاں دا مہمان بن گیا۔ میرے محترم بھائیو کوئی چیز کتنی بھی ساڈی نظر دے اندر حقیر اور عام کیوں نہ ہوئے، اللہ تو علاوہ کسے غیر دے نام تے اس نو ذبح نہیں کیتا جا سکدا۔ اللہ دے نام تے غیر اللہ تو علاوہ کسے غیر دے نام تے او دا چڑھاوا نہیں چڑھایا جا سکدا۔